بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنۃ خالدین فیہا جزاء بما كانوا يعملون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہر دور اندر مقابلہ ہوندا رہا ہے۔ اللہ نے جناب موسیٰ علیہ السلام نو پیدا فرمان دا پیدا فرمانا چاہیا، پیدا ہو گیا نے مقابلے دے اندر فرعون آیا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام مقابلے اندر نمرود آیا ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ آپ دے مقابلے دے اندر ابو جال، ابو لہب اور کئی ایک آپ دے مخالفین آپ دے مقابلے دے اندر آئے نے، آپ نو مٹان دے ہٹان دے پروگرام بنائے نے۔ پر سیانے آندے نے نا، جنوں رب رکھے انہوں کون چکھے۔ رب نہ مٹائے تے کائنات مٹا سکتی نہیں، مٹا سکتی۔ رب چاہے نمرود بے ایمان دے، اللہ ذوالجلال مٹان دا ارادہ کر دے نے۔ نک تھانی مچھر دا دانا اندر جاندا ہے تے تنخواہ دے کے ملازمہ کولوں اپنے سر وچ جتیاں مرواندا ہے۔
اپنے مخالف نو جتیاں مروان والا کون ہے؟ رب العالمین دی ذات ہے۔ جناب موسیٰ علیہ السلام دا مقابلہ کرن والا فرعون ایک دن لیٹیا تے خواب آیا تے خواب وند ہے دن چڑھیا تے خواب اپنے حواریاں دے سامنے اپنے نجومیاں دے سامنے جا کے بیان کردہ ہے آ خواب آیا ہے تے نجومی کہن لگے ساڑھے علم دے مطابق تعبیر اے وے کہ ایک بچہ پیدا ہون والا ہے جیڑا تیرا تخت پلٹ کے رکھ دے وے گا۔ کہن لگا میں ہونے ہی بندو بس کر لواں گا، میں انہوں صفحہ ہستی تو مٹا دیواں گا۔ اللہ اللہ انتظام کیتے جا رہے نے، اعلان کر دے کہ اے سال کہن لگے بچہ پیدا ہوئے گا۔ کہن لگا ایک سال عورتاں بچیاں قتل کرنیاں نے تے دوجے سال بچہ قتل کرنا ہے، رب دی مرضی۔ انہوں کون پوچھے اینج نہیں تے اینج کیوں ہو رہے ہے؟ واللہ میں تیریاں قدرتاں تو میں تیریاں حکمتاں تو صدقے جاواں۔ اللہ ذوالجلال نے اپنے نبی موسیٰ علیہ السلام نو اسے سال پیدا فرمایا ہے، اور جس سال بچے نو قتل کیتا جانا سی بچیاں نو قتل عام کیتا جا رہا ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے ہونگے اور لانتیا فرعون کتے منخ نہ رہ جائے جے اس سال بچہ پیدا ہوندا نبی موسیٰ علیہ السلام تے میں نو چھڑ دا ہی نا، میں رب اسی سال پیدا کر کے وکھاواں گا اور تیری تنخواہ تے تیرے گھر پال کے بھی وکھاواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، اور ایمان والے نے پھر ڈٹن دا مقابلہ کرن دا اللہ ذوالجلال والاکرام دے عظیم انسانہ نے انہاں بھی حد کر دیتی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان الذین، قرآن میں تیری عظمت تو قربان جاواں تے لکھ بار صدقے جاواں، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون، اولئک اصحاب الجنت خالدین فیہا جزاء بما كانوا يعملون۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے بے شک او لوگ جنہ آکھیا ساڈا رب اللہ ہے، پھر او دے تے ڈٹ گئے، او دے تے پکے ہو گئے نے، فلا خوف علیہم ولا هم یحزنون، انہاں واسطے کوئی خطرہ تے کوئی خوف و خطرہ نہیں ہوئے گا۔ اولئک اصحاب الجنت خالدین فیہا، اے وہی لوگ نے جنت دے اندر جان والے جڑے جنت دے اندر ہمیشہ رہیں گے، جزاء بما کانوا یعملون۔ اے اونا دے عملاں دا نتیجہ ہے جیڑا اسلام تے جم گئے، اسلام تے پکے ہو گئے نے۔ فرعون جیڑا نا اے انتظام کر دے بیا میں موسیٰ نبی نو پیدا نہیں ہون دینا، میں نو قتل کروا دینا ہے۔ واہ اللہ تیریاں قدرتاں تو صدقے جاواں، میں تیریاں حکمتاں تو قربان جاواں۔ اللہ ذوالجلال والاکرام
کرام نے جناب موسیٰ نبی نو پیدا فرما دیتا ہے تے ماں دے دل وچ نے گل ڈال دیتی ہے، ماں دے دل وچ القا کر دیتا ہے۔ فرمایا نہیں موسیٰ دی اماں پریشان نہ ہوئی، گھبرائی نہ، میں آپ تیرے بچے دیاں حفاظتاں کراں گا تے جدی حفاظت رب کرے کائنات دے اندر کوئی ہستی تے کوئی انسان او دا وال وینگا نہیں کر سکتے۔ اللہ ذوالجلال دے نبی جناب موسیٰ علیہ السلام پیدا ہو پیانے تے اللہ ذوالجلال فرماندے نے نی موسیٰ دی اماں اللہ آرڈر کی ہے، فرمایا انج کر ایک صندوق چا بنوا لے تے اپنے بچے نو صندوق وچ پا کے پانی دیاں لہراں دے حوالے کر دے۔ بعد نے لکھیا ہے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام دی اما جان ترخان کول گئی تے جا کے کہن لگی مینوں ایک صندوق نما بنا کے دیو، کہن لگا کی بی کرنے ایڈی ڈاڈی لوڑ تے ایمرجنسی لوڑ کا دی ہے؟ ماں جی فرماندیا نے او پوچھن دی ضرورت نہیں تے تو کم نال کم رکھ تو بنا کے دے اپنی مزدوری لے تے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام دی ماں جیڑی ہے بار بار جاندی ہے وعدے تے وعدہ کر دیا پیا، آخر کار نہ پوچھ ہی لیندا ہے اتنی ضرورت کی ہے تے ماں دی سیدہ حضرت موسیٰ علیہ السلام دی اما جان جیڑیاں نے نا انہاں دسیا نہیں تے اے بندہ صندوق بنا دے نہیں، لالچ وچ آ گیا، شک پہ جاندا ہے، جا کے فرعون دے حواریاں نو کہن لگا گل سن لو انج کرو مینوں فرعون دے ڈائریکٹ جا کے متھے لگاؤ، میں کچھ گل بات کرنا چاہنا۔ او کہن لگے سانو ہی دس دے، 2-3 دن گزرن دے بعد نا آخر او بندہ جاندا ہے تے فرعون دے کول چلا جاندا ہے۔ ہن دسن واسطے تے اے گیا سی نا ایک بی بی میرے کول آئی ہے تے صندوق بنوانا چاہندی ہے، ہو سکتا ہے تہاڈا دشمن پیدا ہون والا ہوئے تے اے دے اندر او بند کر کے کسے محفوظ جگہ تے رکھنا چاہندی ہوئے۔ سیرت نگار مفسرین لکھ دے نے اے بندہ فرعون دے محل وچ جاندا ہے، اسمبلی ہال وچ جاندا ہے، علیحدہ اے دے نال گفتگو کردا پیا تے جدوں اندر گیا نا جا کے فرعون نال گفتگو کرنا چاہندا ہے تے رب نے اے دی زبان دی طاقت ہی ختم کر دیتی ہے، رب نے زبان دی طاقت ہی مٹا دیتی ہے۔ فرعون آندا دس کی کہنا چاہنا ہے، بولدا نہیں، ہاتھ نال اشارہ کر دے، اے کہن لگا اینو باہر لے کے جاؤ تے اے دی لتریشن کرو، اینو ڈنڈے مارو، اینو پوچھو کی کم سی میرے دربار وچ آیا تے گل کر دئی نہیں، باہر نکلیا تے صحیح سلامت ہو جاندا ہے۔ پھر دوسرے دن آیا، تیسرے دن آیا، جدوں فرعون دے کول جاندا نا اودوں بولن دی طاقت ہی نہیں رہ جاندی، اے دے کولوں بولیا نہیں جاندا، زبان حرکت ہی نہیں کردی۔ واپس آئے تے آ کے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام دی ماں نو کہن لگا بی بی آ صندوق بنیا اے اینو لے جا تے ماں جی لے کے آئیاں تے صندوق دے اندر جناب موسیٰ نبی نو لٹا دیتا ہے۔ اور ماں دا بھی تے حوصلہ ہے نا، ماں دا بھی تے حوصلہ ہے نا، ماں تے ماں ہی ہندی ہے نا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي
इन्ना रादूहु इलैके वजाहिलूहु मिनल मुरसलीन फल्तक़तहु आलु फ़िरऔन लियकून लहुम अदुव्वन व हज़ना इन्न फ़िरऔन व हामान व जुनूदहुमा कानू खातिईन वक़ालत इम्रअतु फ़िरऔन क़ुर्रतु ऐन लिल्ली वलक़ला तक़तुलूहु असा अन यनफ़अना औ नत्तख़िज़हु वलदन व हुम ला यशऊरून व अस्बह फ़ुआदु उम्मे मूसा फ़ारिग़ा इन कादत लतुब्दी बिही लौला अन रबतना अला क़ल्बिहा लितकूना मिनल मुअमिनीन वक़ालत लिउख़्तिही क़ुस्सीहि व बसरत बिही अन जुनुबिन व हुम ला यशऊरून। फरमाया नहीं मूसा दी अम्मा वही कीती है, वही करन दा मतलब है वे इल्का कर दिता है। फरमाया नहीं मूसा दी अम्मा संदूक विच पा के ते अपने पुत्र नूं पानी दियां लहरां दे हवाले कर दे। सुभान अल्लाह। मां ने भी रोड़ दिता है ते कुरान आंदा नाल जनाबे मूसा नबी दी भैन मां अपनी बेटी ते मूसा नबी दी भैन नूं नाल कल दी है भई नी बेटा वेंदी जाई ए मेरा पुत्र किधर नू जांदा है अद्दा अल्लाह ते संदूक रोड़दा रोड़दा फिरौन दियां बागां वल टुर पिया ते भैन नू भी खतरा पै गया ए ते दुश्मन दे कारी जा रहा है। अरशां तू आवाज आउंदी होएगी परेशान ना होया जे हिफाजत मैं रब आप ही करांगा, हिफाजत मैं अल्लाह आप ही करांगा। ते अल्लाह जुल जलाले वली कराम दे नबी जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम इंज संदूक रुड़दा रुड़दा फिरौन दियां बागां वल जा रहा है। अम्मा जी आसिया सैर कर दियां ने पईयां ते संदूक ना बाहर कढवाया इंज फट्टी पुट के वेखी विच बच्चा अंगूठा पिया चुंगदा है ते बाहर चुकिया इनू चुम्मिया इनू जनाब बोसा दिता ते फिरौन कहन लगा आसिया इहदे नाल इन्ना प्यार करनी है बई मैनू ते मेरा दुश्मन लगदा है, मेरा दुश्मन जापदा पिया। ते अल्लाह जुल जलाल दे नबी जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम नो मां दी आसिया के आए ते फरमांदिया ने फिरौन ला तक़तुलू इस बच्चे नू कतल नहीं करना असा अपना बेटा बना लेना है। वाला मैं तेरिया कुदरतां तू सदके जावां नक्शे वेखो कुरान किवें कटदा ते रब दी हिकमत ते अल्लाह दी कुदरत दे अंदाजा लगाना और अल्लाह दी कुदरत जरा मंजर वेंदे आ जाना। अल्लाह जुल जलाल दे नबी नू बाहर कढ देने ते चुमिया ते फरमाया मां जी फरमांदिया ने फिरौन नू असा कतल नहीं करना असा इनू अपना बेटा बना लेना है। या ते सानू बड़ा नफा देवेगा या असी इनू अपना पुत्र बना लवांगे। चूंकि फिरौन कोल बेटा कोई नहीं और बेटे देन वाला कौन है? कौन है? रब्बुल आलमीन दी जात है। ए लोगों ने एवें गलत अकीदे बनाए ने फलाना दाता है ते फलाना मुश्किल कुशा है। ए पिछले दिनों लाहौर दे अंदर मैं ते दाता रब नू मनना
حضرت علی حجویری رحمت اللہ علیہ اللہ دے ولی نے رب دے مقرب نے اوے انہاں دے جناب ویکھ لے مزار تے جا کے سلام کرن والے گٹر دے اندر بچی تے ماں گٹر دی نظر ہو گیا نے اور بچان والا کون ہے رب ہی بچا سکتا ہے تے رب ہی زندگی تے موت دے سکتا ہے میرے بھائیو میرے برادر آپ ویکھ لا فرعون کول بیٹا کوئی نہیں ماں دی آسیہ فرماندیاں نے انہوں اسی اپنا پتر بنا لواں گے تے فرعون کہن لگا آسیہ اے تے مینوں اپنا دشمن جابدا تے لگدا پیا آخر ماں جی سیدہ آسیہ رضی اللہ تعالی عنہا دا حکم سی نا اے بھی گھر دا ماحول ہے نا اے بھی گھر دے وزیر اعظم تے بڑے ڈاڈے ہوندے نے اور جیڑا حکم دین مننا ہی پیندا ہے اللہ اللہ من لیا لے کے اپنے گھر چلے گئے تے ساریاں دائیاں نو بلاندے نے دودھ پلاؤ ساریاں دائیاں ہوندیاں نے بڑے شوق نال بڑے ذوق نال دائیاں آ رہیاں نے نبی موسیٰ نو دودھ تے پاندیاں نے چمدیاں نے چٹ دیاں نے آج تے بہاراں لگ گئیاں نے نوکری مل دی کوئی نہیں تے آج فرعون دے گھر سانو نوکری لبن ڈئی ہے یہ تے پتہ لگے گا نا جے نوکری لبے گی تاں تواڈے تے کاغذات ہی ریجیکٹ کر دیتے جان گے ساریاں پلاندیاں نے تے نبی موسیٰ پیندے ہی نہیں رب والوں اعلان ہوندا میرے موسیٰ اپنی ماں دے علاوہ کسے دائی دا دودھ پینا ہی کوئی نہیں اللہ پھر کدا پیواں ماں نو کون لے آئے گا فرمایا میرے موسیٰ پریشان نہ ہوئی جے میں تینوں صندوق وچوں فرعون دے گھر لے آ سکنا تے تیری ماں دا دودھ بھی پیا سکنا نال بہن کھلی ہے ہائے اللہ سانو بہناں دا قدر کرن دی توفیق عطا فرما دے بہن کھڑی ہے نا تے کہن لگی جے تسی آکھو تے ایک دائی میری بھی نظر وچ ہے میں لے کے آواں کہن لگے جلدی جا لے کے آ بچہ تے بھکھا مردا پیا گئی امی جلدی کر توانوں بلا رہے نے تے ماں نے میں تے آنا ہوں ماں نے جتی بھی نہیں پائی ہوئے گی بیٹے دی محبت ہے بیٹے دا پیار ہے جلدی نال دوڑیاں آئیاں اینج اپنے لال نو چکے آئے ٹمپریلی جا چمیا چٹیا ہے کتے انہاں نو کوئی شک نہ پیا جائے تے دودھ تے پاندیے تے موسیٰ نبی پین لگ پیندے نے اللہ فرماندے نے میرے موسیٰ ماں آ گئی کسراں کڈ لے جناب موسیٰ نبی پیندے نے پہ سبحان اللہ ہن میں قربان جاواں صدقے جاواں فرعون کہن لگا آسیہ اس بی بی نو کوارٹر وکھرے دے دے اے محلات دے اندر رہ لگ پے تے ساڈے پتر نو دودھ پلاندی جائے تے ماں جی فرماندیاں نے نا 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 اے شرط مینوں منظور کوئی نہیں میرے کول اور بھی بچے نے میں انہاں دا بھی کرنا ہوندا گھر دے کام کاج بھی کرنے ہوندے نے میں ایتھے نہیں رہ سکدی کہن لگے پھر کی تو چاہنی ہے کہن لگی میرا ایکو ہی مطالبہ ہے میں تہاڈا پتر گھر لے جاواں گی اوتھے نو پالاں گی سانبھاں گی دودھ پلاواں گی تے تنخواہ تہاڈے کولوں لواں گی کہن لگے سانو منظور ہے ماں جی لے کے جاندیاں نے اوے تنخواہ اپنے پتر ہائے قربان جاواں دودھ اپنے پتر نو پلاندیاں نے تنخواہ فرعون کولوں لیندیاں نے واہ میرے مالک میں تیریاں قدرتاں تو صدقے جاواں کاش کے سانو رسومات اور اللہ دے رسول دی مخالفت والیاں چیزاں تو اللہ سانو بچن دی توفیق عطا فرما دے اے بسنت منایا جا رہا ہے بسنت تہوار منایا جا رہا ہے اور اے اسلام دی بھی خلاف ورزی ہے رب دے قرآن دی بھی
خلاف ورزی ہے اور نبی دی سنت دی بھی خلاف ورزی ہے۔ اور پہلی گل تے اے وے ایک ہندو او دے تہوار منایا گیا جن نے میرے پیغمبر دی گستاخی کی تھی، میرے پیغمبر علیہ السلام دی شان اقدس دے اندر انہیں گستاخی تے نبی دی توہین کیتی ہے۔ اور لاہوریو جے نبی پاک دی کوئی توہین کرے تے سانو منظور ہے، سانو منظور نہیں، اسی گوارا نہیں کرتے، او دے نہ لڑن تک مرن تک آ جانے ہاں۔ اور یہ نبی پاک دا گستاخ ہے تے مسلمانہ نے جناب اے دے تے مقدمہ درج کروا دیتا ہے، آخر انہوں سولی لٹکا دیتا ہے، قتل کر دیتا ہے نبی دا گستاخ سمجھ کے۔ اور انہیں تہوار منایا ہے، بسنت دے طور تے تہوار انہیں منایا ہے، او دی جناب موت دے موقع تے آج مسلمان منا رہے ہیں۔ اور ایک قوم دا نقصان ہے، اے بسنت جیڑا اے پیسے دا زیائے تے جان دا جناب زیاؤں دے پیا۔ آج شاید تساں خبراں دے اندر پڑھیا ہوئے تے ویکھیا ہوئے، اور پہلی رات ہی 7 بندیاں دے جناب گلے تے ڈور پھر گئی ہے تے ایک نوجوان او تے دم توڑ گیا ہے، اللہ، اور باقی 6 جیڑے نے زخمی نے ہاسپٹل دے اندر داخل نے۔ میرے بھائیو میرے برادر دعا فرماؤ اللہ اپنی رحمت والا معاملہ فرما چھڑے۔ اللہ ایسیاں خرافات دے اندروں نکلو، رب دا قرآن منو تے پڑھو، نبی دی سنت دے مطابق اپنی زندگی گزارن دی کوشش کرو۔ اللہ ذوالجلال دے نبی جناب موسیٰ علیہ السلام نے میں قربان جاواں ماں دودھ اپنے پتر نو پلان دیے، تنخواہ فرعون کولوں لیندی ہے، اینو رب آندے اوے ایدا در چھڈ کے غیر دے در تے جاندے ہاں یار کچھ عقل دڑائی تے کر، اور جنہیں سانو سب کچھ مفت وچ عطا کر دیتا ہے او دا در چھڈیا کیوں جاندا ہے، او دا در چھڈ کے لامے کیوں بندہ جاندا ہے۔ اللہ اکھاں رب نے عطا فرمائیاں، کان رب نے عطا فرمائے نے، ہاتھ رب نے دیتے نے، چلن واسطے پیر میرے مالک نے عطا فرمائے نے، دل دماغ میرے اللہ نے عطا فرمایا۔ خدا نہ خواستہ اینا پرسیاں وچوں کوئی خراب ہو جائے، کوئی ڈیمج ہو جائے تے لکھاں کروڑاں دا مطالبہ کیتا جاندا ہے، میرے بھائی پھر بھی پتہ نہیں کام دین گے کہ نہیں دین گے، گارنٹی کوئی نہیں۔ اور جس مالک نے اینا کچھ مفت وچ عطا کیتا ہے یار او دا در چھڑ کے لامے کیوں جانا ہے۔ تے جناب موسیٰ علیہ السلام میں قربان جاواں صدقے جاواں اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام نو ماں دودھ پلان دیے تے جا بجا جا کے اپنے پتر نو آسیہ تے فرعون نو جا کے ملان دیے۔ آخرکار جناب موسیٰ علیہ السلام اے جوان ہو جاندے نے، بڑے ہو گئے نے، تے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام نے اعلان نبوت فرما دیتا ہے، سارے ایمان لے آ رہے نے، نبی موسیٰ دا کلمہ پڑھ دینے پہ تے صدقے قربان جاواں ماں دی سیدہ آسیہ رضی اللہ تعالی عنہا نے بھی کلمہ پڑھ لے آئے، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ کلمہ پڑھ لے آئے تے موسیٰ نبی تے ایمان لے کے آ گئیاں نے۔ ہن عام تے عورت نہیں نا، عام عورت نہیں، اور ویکھ لا صدقے جاواں وقت دے حکمران دی بیوی آسی ہے، فرعون دی گھر والی ہے، فرعون نو پتہ لگدا تے اماں دی سیدہ آسیہ کو لاؤندے نے، اور قرآن نے پتہ کیا
आखिया जदों बंदा ईमान लियाउंदा ते ओदे ते डट जांदा ना फिर दुख भी आउंदे ने परेशानियां दा सामना भी करना पैंदा है। कुरान दा पैगाम है अल्लाह फरमांदे ने ए मेरे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान फरमा दियो अम हसिबतुम अन तदखुलुल जन्ना लवलम्मा यातिकुम मसलुल लज़ीना खलौ मिन कबलिकुम मस्सतहुमुल बअसाउ वज़्ज़र्राउ वज़ुलज़िलू हत्ता यक़ूलुर रसूल वल्लज़ीना आमनू मअहू मता नस्रुल्लाह इन्ना नस्रल्लाहि करीब। अल्लाह फरमाते ने तुसा गुमान कर लिया कि आसी जन्नत में चले जावांगे बगैर आजमाइश दे बगैर किसे इम्तिहान दे। ये ते हो ही नहीं जा सकदा। तुहाडे तो पहले जिन्ने लोग आए ने इन्ना बड़े बड़े दुख उठाए ने बड़ियां बड़ियां परेशानियां दा सामना करना पिया है बड़े बड़े इन्हां ते मुसीबतां दे पहाड़ आए ने इन्ना फिर भी ईमान छड्डिया ईमान नहीं छड्डिया। सानू ते जरा दुख आ जाना असी आने नमाजा भी असी पढ़िए है मसीते भी असी जाइए अल्लाह अल्लाह भी असी करिए ते दुख भी साडे वास्ते ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा मैं कुर्बान जावां सदके जावां उन्हां ते बड़ियां बड़ियां आज़माइशां आईयां बल्कि साडे सलफ सालेहीन जेड़े ने ना उन्हां ते अगर कोई दुख ना हुंदा कोई परेशानी दा सामना ना करना पैंदा ओ समझदे सन कि साडे नाल रब नाराज हो गया है ते साडे ते कोई परेशानी आ जाए असी समझने साडे ते रब नाराज हो गया है। जितना बंदे दा ईमान मजबूत हुंदा ना ओनी कड़ी रब आजमाइश भी करदे ने। सब तो वड्डा ईमान अल्लाह दे नबियां दे ते नबियां दे इम्तिहान भी वड्डे हुंदे ने। मैं कुर्बान जावां सदके जावां ओ ईमान जेड़े ले आए ने फिर ओदे ते डट गए ने परेशानियां दा सामना करना पिया। अद्दा अल्लाह मां जी सुमैया रज़ी अल्लाह तआला अन्हा दा ईमान वेखिया जे मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते ईमान लेके आ गई। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा कलमा पढ़ ले आए ते मक्के वाले बड़ा समझाया आखिर अबू जाल ने गिरफ्तार कर लिया ते ले आके ऐंजे कटहरे दे अंदर खड़ा कर दिता ते फरमांदे ने सुमैया अजे वक्ती मुहम्मद दा कलमा छड़ दे सल्लल्लाहु अलैहि वसल्लम। मां दी फरमांदिया ने अबू जाल मैं सोच समझ के कलमा पढ़िया मैं एक बार कलमा पढ़ लिया है ते मैं मुहम्मद दा दामन छड़ नहीं सकती ते कह लगे वेख ले अजे भी वक्ती अजे भी मौका ही। मां जी फरमांदिया ने मैं सोच समझ के कलमा पढ़िया है। इस जालिम ने दो ऊंट मंगवाए ने एक इधर खड़ा कर दिता एक इधर खड़ा कर दिता है ते मां जी सुमैया रज़ी अल्लाह तआला अन्हा जेड़ियां ने इन्हां दी एक टंग एक ऊंट नाल बन दिती है ते दूजे ऊंट नाल बन दिती गई है ते एक ऊंट इधर नु दौड़ांदे ने एक इधर नु दौड़ांदे ने ते मां जी सैयदा हजरत सुमैया दे शर्मगाह ते नेज़ा मारदे ने ते मां जी दे जिस्म दे दो टुकड़े हो जांदे ने। यार सानू ते दुख आए ही नहीं सानू ते परेशानियां दा सामना करना ही नहीं पिया। साडा बा मुसलमान
دادا مسلمان، اسی جناب جدی پشتی مسلمان، نماز پڑھیے تے تد بھی مسلمان، نہ پڑھیے تے تاں بھی مسلمان، اسی اللہ دے راہ وچ خرچ کریے تے تاں بھی مسلمان، نہ کریے تے تد بھی مسلمان، اسی غریباں ماڑیاں کمزوراں دے مکان پلاٹ تے قبضہ کر کے بہ جائیے تے تد بھی مسلمان، حق کھا کے بہ جائیے تے تد بھی مسلمان، اپنیاں ماں جمیاں دے حق تے حق وراثت تے قبضہ کر جائیے تے تد بھی مسلمان، تے ماں دی سمیہ دا جسم جیڑا تڑف دے بیا، اللہ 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 جتھے تیرے پاک پیغمبر دے صحابہ اور صحابیہ لیٹیاں نے انہاں تے کروڑا رحمتہ نازل فرمانا۔ ماں دی سمیہ دے دو جسم دے ٹکڑے ہو جاندے نے، یارے دے تو وڈا دکھ کی آ سکدا ہے، اسلام دی خاطر، ایمان دی خاطر، رب دے قرآن دی خاطر تے نبی دی سنت دی خاطر نہیں نہ سمجھے تے ماں جی زنیرہ رضی اللہ تعالی عنہا میں قربان جاواں اسلام لے کے آ جاندیاں نے، کلمہ پڑھ لیندیاں نے تے ماں جی نو بڑا سمجھایا، فرمان لگیاں سوچ سمجھ کے کلمہ پڑھے ہے، پڑھ لیا تے ہن محمد دا دامن چھڈ نہیں سکدی، لیا گیا مجمع عام لگا تے ماں جی نو فرمان دے اجے بھی وقت سوچ سمجھ لا، جی میں سوچے ہے میں سمجھے ہے، تے ماں جی دیاں اکھاں وچ تپ دی سلائی پھیر دیتی جاندی ہے تے ماں جی دیاں اکھاں دی بینائی ختم ہو جاندی ہے۔ سانو تے ایک دن کاروبار اندر وعدہ گھاٹا ہو جائے تے رب دا گلا شروع کر دینے ہاں، اساں کوئی رب دے ماں پٹے نے، اساں کوئی رب دا جناب بندہ ماریا، نعوذ باللہ من ذالکا، طرح طرح دے رب دے گلے تے شکوے کیتے جاندے نے، اللہ ذوالجلال دی بندی ایدیاں اکھاں وچ سلائیاں سلاخاں پھیریاں جاندیاں نے، بینائی ختم ہو جاندی ہے، ڈگ دیئے ٹہن دیئے ایدر ڈگ دیئے تے کافر کہہ کے لگان دینے، ایدر ڈگ دیئے تے ظالم مزاق کر دینے، آن دینے نی زنیرہ رب رب کرنی ہے، اپنے رب نو کہہ خاں تیری آنکھاں دی بینائی واپس لوٹا دے، روایت دا تے میں گل نہیں کردا سندر، میں جیڑی گل سمجھانا چاہنا، ماں دی زنیرہ رضی اللہ تعالی عنہا ڈگ دیا نے، مکے والے گل کر دے نے اپنے رب نو کہہ گا تینوں بینائی واپس لوٹا دے، تے ماں دی رب کو التجا کر دیا نے، اللہ بینائی دی تے کوئی گل نہیں پر انہاں دے مینے نہیں سہ جاندے، ادا اللہ اللہ والی دعا کر دیئے تے رب نے اکھاں دی بینائی واپس لٹا دیتی ہے۔ رب دا ہو کے ویکھتے صحیح، رب دا بن کے ویکھتے صحیح، اور رب ذوالجلال ویکھی بہاراں لگان دے، آج زمیندے سب دکھ سیندی، مڑ تلیاں تے چڑھ بیندی، آجز ٹوپی سیون ویلے تے ہندی لیرو لیران، پھر این سر پر این مقام بناوے پیر فقیر امیران، اوے اپنے آپ نو مٹا دے تے رب دا بن جا، رب ہاراں لگا دیں گے۔ ماں جی سیدہ آسیہ رضی اللہ تعالی عنہا انہوں بڑا سمجھایا، آسیہ نہیں کلمہ موسیٰ دا چھڑیں گی تے محلات وچوں تینوں کٹ دیتا جائے گا، تے ماں جی جواب دین دیا ہون گیا، وے فرعون
جنہ محلاں وچوں رب دی توحید دی آواز نہیں اونا محلاں نو میں کی کرنا ہے تیرے گھر وچ گانے دی موسیقی دی اور ویکھ لے اے تے آواز سنائی دیندی ہے کاش کے ساڈے گھراں وچوں رب دے قرآن دی آواز آوندی اللہ سانو قرآن دی محبت نصیب فرما چھڈے ادا اللہ ماں جی آسیہ دے کنگن لا لینے ماں جی آسیہ دے زیورات اتار لے گئے نے دھوپے سٹ دیتا ہے تے لکڑی لے کے نا او دے اتے انج لٹا کے ہتھاں پیراں وچ لوہے دیاں میخاں گڈ دتیاں نے تے اماں دی آسیہ نو فرماندے نے اج وی وقتی ماں دی آسیہ فرماندیاں نے جو مرضی کر لو میں کلمے دی لذت چکھ لئی ہے ہن میں کلمہ چھڈ نہیں سکدی میں اے دے تے کار بند رواں گی میں اے دے مطابق ہی اپنی زندگی گزاراں گی فرعون آندا مار دے نے کٹ دے نے تے ماں دی سیدہ آسیہ رضی اللہ تعالی عنہا سب کچھ برداشت کیتی جاندیاں نے آخر انسان ہے نا اور کتنی دیر تک بندہ دکھ اٹھاندا ہے کنی دیر تک بندہ پریشانی دا سامنا کردا ہے آخر انسان ہے نا ماں جی آسیہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين ماں دی سیدہ آسیہ رضی اللہ تعالی عنہا نے اینج لیٹیا نے تے اللہ کولوں دعا کر دیا نے رب بنے لی عندک بیتن فی الجنہ اللہ میرا گھر جنت وچ بنا دے تے ماں جی آسیہ دی دعا رب نے سن لئی ہے اماں جی آسیہ نو اللہ نے جنت دے سارے پردے ہٹا کے جنت دا دیدار کروا دیتا ہے ماں جی مسکرائیاں نا تے فرعون کہن لگا ہواری کہن لگے فرعون آندا ویکھو ہن ہسن ڈئی ہے ہن جناب پانی پیراں تو نکل گیا ہن پریشان میں کی کر بیٹھی ہاں تے ماں دی آسیہ فرماندیاں نے میں رب دا جنت ویکھی آئے تواڈے سارے دکھ بھل گئے نے جدوں بندے نو رب دا جنت بخایا جائے گا نا سارے دکھ مٹ جان گے اللہ سانو ساریاں نو جنت الفردوس نصیب فرما دے تے فرعون پتہ کی آندا گھر دے تو بیوی ہوگی سجدہ نہ کریں گی سیانے آندے نے او جے گھر وچ عزت نہ ہوئے تے باہر کنے عزت کرنی ہے اور گھر وچ عزت نہیں تے باہر کنے کرنی ہے ادا اللہ گھر دے تو بیوی ہوگے سجدہ نہ کریں گی جان لے جسم وچ میکھاں تو جریں گی وچ حیاتی ساری تڑف دی تو مریں گی چھڑانا تینوں کسے نائیں تے ماں دی آسیہ فرماندیاں نے کہیں آسیہ میں نہیں شرک کمامنا نال کفاراں میں نہیں دوزخ نو جامنا دکھ پہنچا لو جنے مرضی پہنچاونا جان دی لوڑ منو نائی تے ماں دی سیدہ آسیہ رضی اللہ تعالی عنہا ایمان لے کے آ گئیاں نے اسلام دی خاطر اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے دین دی خاطر
جان پیش کر دیتی ہے پر دین نو چھڈنا گوارا نہیں کیتا۔ اسی تے دکھ آ جائے نماز چھڑ دیو، پریشانی آ جائے وعدہ گھاٹا ہو جائے تے جناب مسیتے جانا ہی چھڑ دیو۔ مسیتے اسی جائیے، نمازاں اسی پڑھیے، دکھ ساڈے واسطے نے۔ نانا میرے بھائی میرے برادر، اے دنیا دے اندر رہندیاں دن چنگے تے مندے اے آئی جایا کر دے نے، اور آزمائش رب والو ہندی ہے۔ پہلی گل تے وے دعا کریا کرو اللہ سانو ساریاں نو آزمائش کولو بچا کے رکھے۔ اگر خدا نہ خواستہ آزمائش آ جائے پھر خندہ پیشانی نال، صبر نال تے ہمت تے جذبے نال انہوں جناب او دے تے ڈٹ جانا چاہیے، انہوں اپنی زندگی دا حصہ بنا لینا چاہیے۔ اللہ منوں تے توانوں اپنا قرآن اپنے پاک پیغمبر دا سچا فرمان سمجھ کے اللہ من دی توفیق عطا فرما دے۔